الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ذلك الكتاب لا ريب فيه صدق اللہ العظیم. ایک دفعہ سارے صلاۃ و سلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ. حب نبی ہے مہر علی ہے حب نبی. لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یاف. حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر پیر طریقت فخر ملت زینت بزم علماء مشایخ اہل سنت صاحبزادہ پیر محمد اکرم صاحب مدد اللہ علی جیلانی دامت برکاتہم القدسیہ آپ دی صدارت دے اندر چند کڑیاں میں واز کر کے اپنی قبر دا سامان جمع کرنا ہے. علماء کرام دا جمع غفیر ہے. سارے علماء میرے سر دا تاج نے مسلک دی بہار نے. ساریاں دے نامہ تو میں واقف نہیں لیکن اس سب میرے مسلک دی بہار نے. اللہ کریم منو تانو علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے. محترم مکرم جناب صوفی محمد انعام صاحب انہاں نے اپنے برخوردار دے حفظ قرآن دے موقع تے اس خوبصورت بزم دا انعقاد کیتا ہے. اللہ کریم انہاں دے بچے نو عالم دین بنائے اور عظیم منزل عطا فرمائے. مرتبے تے شانہ تے شوکتاں اللہ عطا فرمائے اور انہاں دیاں دلی مراداں اللہ کریم پوریاں فرمائے. او بچیو اے جنہیں اچھے بچے بیٹھے نے میرے وال ویکھو تسی بھی ویکھو اے سارے اچھے بچے اپنی اپنی جگہ تے اٹھ کے کھڑے ہو جاؤ. اپنی اپنی جگہ تے ایک منٹ بھی نہیں لانا. اٹھو تمہیں کھڑا ہو فوری. اٹھو تمہیں اٹھ جائے اٹھ جاؤ اچھے بچے. ایدہ بھی تیان میرے حل کراؤ. کھڑا ہو کھڑے ہو. ایدھر میرے حل ویکھو سارے اچھے بچے. اسنا نہیں خبردار. ایک منٹ تو اڈے کول ٹائم ہے. او برانڈے چ بو برانڈے والے بندے اندر کر لو. جلدی کرو جلدی کر. ایک منٹ تیرے کول ٹائم ہے. جلد اوئے اٹھے تو چلو اے شاباش. او بچیو ادھر چلے جاؤ. شور نہیں. اٹھ جاؤ یہاں سے. اٹھ جاؤ. آپ نے باتیں کرنی ہیں. چلے جاؤ ادھر. کیا حال ہے؟ ایتھے آ جاؤ. بولو بیٹا کی ہے؟ بیٹھ ہے. میرے کو تقریر سن کے جا کے بیگم نے سنائی. بیٹھ جائے تھے. آ جاؤ ایتھے اگے آ جاؤ. ایتھے آ جاؤ حضرات. بس بھئی توجہ بس بھئی توجہ. اے بچے والی جگہ تے بٹھا لو. اے بچے نو اگے کر لو پیچھے کر لو. ایتھے پلوان جی آ جاؤ. میں بڑا خوش ہاں اس گل پیچھے
کہ محترم صوفی انعام صاحب نے اپنے پتر نو حافظ قرآن بنایا ہے. طبیعت اج بڑی خراب ہے, مینو کافی نزلہ زکام بخار دی شکایت ہے, لیکن چند کڑیاں میں واز کرنا ہے تاکہ یہ برکت نال اللہ مینو صحت یابی عطا فرمائے. علماء کرام تشریف فرما نے, انہوں نے بچے نو حفظ کرایا ہے. کیڑے استاد نے جی بچے دے؟ ماشاءاللہ. تھوڑا کی نام ہے؟ محمد یامین صاحب. حضرت مولانا علامہ قاری محمد یامین صاحب, حضرت مولانا علامہ سیف اللہ صاحب, مولانا علامہ محمد اعظم صاحب. یہ بچیاں نو پڑھا رہے نے. جڑا جملہ میں انہاں دی چولی وچ رکھن لگا اے دے بدلے مینوں دعا دین گے. اللہ دی قسم چکے آنا تقریر تبلیغ دا 99 یا 100واں حصہ ہے. اے جڑا کام پہ کر دینے اے دین اسلام دی اشاعت دا پہلا حصہ ہے. قرآن و سنت پڑھانا, درس تدریس کرنا, دین اسلام دی اشاعت واسطے کام کرنا, اے پہلا حصہ ہے. انہاں دا درجہ اس لحاظ نال میرے نالوں اگے وے. اے بہ کے قرآن پڑھا رہے نے, اے بچیاں دی تعلیم و تربیت فرما رہے نے. اللہ کریم انہاں نوں اس طرح تے برکتاں تے کامیابیاں عطا فرمائے. جڑے پیر دا مدرسہ نہیں نا, میری گل ذہن چ رکھیا جے, جڑے پیر دا مدرسہ نہیں او بھی انہاں دی جتی دی برابری نہیں کر سکدا. او دی وجہ ہے وے اے او کام پہ کر دے نے جڑا صحابہ صفہ دے چبوترے تے میرے مصطفیٰ نے آپ کیتا ہے. جیڑا پیر مدرسہ بنا کے تعلیم و تربیت دے وے, قرآن و سنت دی اشاعت کرے, میں انہوں سلام کرنا, دے ہاتھ چومنا, پیر بھی چومنا, برکت سمجھنا, باعث نجات باعث فخر سمجھنا. او دی وجہ ہے کہ پیری مریدی یہ دا نا نہیں کہ میرے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کر لو تے میرے مرید ہو جاؤ تے میرے مگر لگے رہو. خلافت دا نا ہے کہ تسی اپنے منصب تے بیٹھ کے تے دین اسلام دی اشاعت دا کم کرو. اس صوفی محمد انعام صاحب مالدار آدمی, اے مال نہیں ویکھیا انہاں نے. ان کثرت نال غریب لوگ اپنے پتراں نوں پڑھاندے نے. میں انہاں تے راضی تاں ہاں, انہاں دے پیراں نے انہاں دی تربیت کیتی ہے. آکھو ذرا سبحان اللہ. انہاں کو اپنی اولاد دی تربیت کر دیتی, رنگ چڑھا دیتا ہے. اے جڑا عمل ہے نا قرآن و سنت دی اشاعت دا, اے بڑا افضل کام ہے. اللہ کریم انہاں نو خیر و برکت دی دولت نال مالا مال فرمائے. تو میں قرآن کریم چو ہی چند سارے کلمات تجیبات تلاوت کرم دا شرف حاصل کیتا ہے. اللہ فرماندہ ہے ذالک الکتاب لا ریب فیہ, وہ کتاب ہے جدے اندر شک تے شبہ دی بھی گنجائش نہیں. غلطی تے بڑی دور دی گل, شک تے شبہ اے دی بھی گنجائش نہیں. دنیا تے بڑے بڑے لکھاری آئے نے, انہاں کتاباں لکھیاں نے. کسی نے کتاب لکھی ہے 100 ورق دی, کسی کتاب لکھی 1000 ورق دی, کسی کتاب لکھی 2000 ورق دی. کتاب لکھن تو بعد انہیں نظر ثانی کی, آپ غلطیاں تو صاف شفاف کی تھی. صاف شفاف کر کے پھر انہیں کسی اپنے دوست اہل علم نو دیتی کہ انہوں ویکھو کہ میرے کو کوئی غلطی نہ وچ ہو گئی ہوئے, انہوں صاف شفاف کر دیو. صاف شفاف انہیں بھی کر دیتی. پھر وہ کتاب کمپیوٹر چڑی, تیار ہوئی, وہ ٹائٹل تیار ہویا, کتاب چھپ کے وچ لگی, بازار وچ آ گئی. لوکاں نے وہ کتاب پڑھی, مطالعہ کیتا, مطالعہ کرن تو بعد علم حاصل کیتا. کتاب دے اینڈ تے ایک جملہ لکھیا ہوندا ہے, اس جملے دی طرف میں تہاڈی توجہ دلانا چاہنا. اس کتاب کو پڑھنے والے اگر آپ کی نظر میں کوئی غلطی گزری ہو, از راہ کرم اردو بازار لاہور یا کراچی اس پتے پر ہمیں ارسال کریں تاکہ آئندہ ایڈیشن پہ یہ غلطی نہ چھپ سکے. کتاب دے اینڈ تے جملہ لکھیا ہوندا ہے, اینڈ تے کہ اسی دوبارہ چھپوائیے تے غلطیاں تو پاک تے صاف تے شفاف کر کے چھپوائیے. وہ کتاب دے اینڈ تے جملہ لکھیا ہوندا ہے, میں صدقے جاواں کائنات دے رب تو
رب نے 5 سپارے بیان کر کے گل نہیں کیتی، 10 تو بعد گل نہیں کیتی، 20 30 تو بعد گل نہیں کیتی، حضرت قرآن دی ابتدا ہے کہ اللہ فرماندا ہے ذالک الکتاب لا ریب فیہ، پڑھن والیا دھیان نال پڑھی، غلطی تے بڑی دور دی گل، اے او کتاب ہے جے اندر شک تے شبے دی بھی گنجائش نہیں، غلطی بڑی دور دی گل، شک تے شبے دی بھی گنجائش نہیں، اے او کتاب ہے ذالک الکتاب لا ریب فیہ، ایک کتاب لا ریب ہے، اعلی ہے، مقدس ہے، مبرہ ہے، عظیم ہے، پاک ہے، صاف ہے، شفاف ہے، ایک کتاب نورانی کتاب ہے۔ حضرات توجہ ہوئے، حضرت جنید بغدادی علیہ رحمہ انہوں نے ایک کتاب لکھی تصوف معرفت ہے، وہ 10 سال لکھ دے رہے، 10 سال نظر ثانی کر دے رہے، 20 سال گزر گئے، 10 سال اس خیال چ گزارے انہوں چھپوا کے منظر عام تے لیاواں کہ نہ لیاواں، 3 سالہ بعد وہ کتاب ایک بیگ چ بند کی تھی تے بند کر کے اپنے مرید نو آکھیا انہوں اٹھا انہوں سمندر دے پانی دے سپرد کریا، مرید نے بیگ اٹھایا بڑا ہلکا، وہ لے کے جا رہا ہے، جدو کنارے تے پہنچے انہیں انج کر کے سٹیا پانی وچ، وہ بیگ فوری نیچے چلا گیا، مرید بڑا حیران ہویا، اٹھان وچ بیگ بڑا ہلکا سی، پانی دی سپرد کیتا ہے تے فوری نیچے چلا گیا ہے، او دے وچ وزنی چیز تے ہے نہیں سی، اے کیوں نیچے چلا گیا ہے؟ وہ پریشانی دی عالم چ واپس حضرت جنید بغدادی دی بارگاہ چ آیا، آگے کہنے لگا حضور سمجھ نہیں آئی کہ وہ بیگ اٹھان وچ بڑا ہلکا سی، پانی دی سپرد کیتا ہے، فوری نیچے چلا گیا ہے، او دے اندر ایسی وزنی چیز تے نہیں سی، پر پانی نے ان فوری نیچے کیوں لے گیا؟ وزن بڑا محسوس کرن لگ پیا پانی، حضور دی وجہ کی ہے؟ فرمایا او دے اندر ایک کتاب سی جڑی تصوف معرفت لکھدا رہیا، 10 سال لکھدا رہیا، 10 سال نظر ثانی کردا رہیا، 10 سال اس خیال چ گزارے نے اینو چھپوا کے منظر عام تے لیاواں کہ نہ لیاواں، 3 سالاں بعد میں اس نتیجے تے پہنچیا جنی دیر تک اللہ دا قرآن باقی ہے انی دیر تک کسی اور کتاب دی ضرورت ہی کوئی نہیں، چونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے، جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال دا ذکر قرآن دے اندر، جنوب دا ذکر قرآن دے اندر، معرفتی باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، چاند دا ذکر قرآن دے اندر، ستارے دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، حجر دا ذکر قرآن دے اندر، شجر دا ذکر قرآن دے اندر، حضرات سمندر دا ذکر قرآن دے اندر، طغیانیاں دا ذکر قرآن دے اندر، لہراں دا ذکر قرآن دے اندر، موجاں دا ذکر قرآن دے اندر، دریاواں دا ذکر قرآن دے اندر، جہنم دے انگاریاں دیاں گلاں قرآن دے اندر، جنت دے نظارے قرآن دے اندر، مکے دیاں باتاں قرآن دے اندر، مدینے دے تذکرے قرآن دے اندر، نبیاں دا ذکر قرآن دے اندر، صدیقاں دا ذکر قرآن دے اندر، شہیداں دا ذکر قرآن دے اندر، ولیاں دا ذکر قرآن دے اندر، ماں تے باپ دا ذکر قرآن دے اندر، احترام دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر، موت دا ذکر قرآن دے اندر، قبر دا ذکر قرآن دے اندر، قیامت دا ذکر قرآن دے اندر، جنہ دا ذکر قرآن دے اندر، انسانہ دا ذکر قرآن دے اندر، چرند دا ذکر قرآن دے اندر، پرند دا ذکر قرآن دے اندر، ہوا دا ذکر قرآن دے اندر، خشکی دا ذکر قرآن دے اندر، تر دا ذکر قرآن دے اندر، ہر چیز دا علم قرآن دے اندر ہے، تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادابہ بن کے نازل ہویا ہے۔ حضرات حق چاہتا زندہ آباد زندہ آباد لبیک یا رسول اللہ لبیک۔ حضرات توجہ ہوئے، ہر چیز کا علم قرآن دے اندر ہے، تو قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیاں ادامہ مڑ کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد وچ صحابہ نو لے کے جان تے ذکر قرآن دے اندر، حضور جہاد واسطے تربیت فرمان تے ذکر قرآن دے اندر، حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر، حضور احد دے اندر ذکر قرآن دے اندر، حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر، حضور خیبر دے اندر ذکر قرآن دے اندر، حضرات حضور مکے دے اندر ذکر قرآن دے اندر، حضور مدینے دے اندر ذکر
قرآن دے اندر حضور سفر دے اندر، ذکر قرآن دے اندر حضور حضر دے اندر، ذکر قرآن دے اندر حضور قیام دے اندر، ذکر قرآن دے اندر حضور رکوع دے اندر، ذکر قرآن دے اندر حضور سجود دے اندر، ذکر قرآن دے اندر میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن دے اندر علم نشرہ دا سینہ تے ذکر قرآن دے اندر حامیم دے کنڈل تے ذکر قرآن دے اندر یاسین دا سیرہ تے ذکر قرآن دے اندر والامرکہ دی جان تے ذکر قرآن دے اندر یاسین دے خوبصورت دندان تے ذکر قرآن دے اندر میرا نبی اپنی زلفانو تیل لگائے تے ذکر قرآن دے اندر حضور چادر لے کے بستر تے آرام فرمان تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب حضور لا مکادیا بلدیا تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیوں تو بعد حضور بشریت دا لبادہ اوڑ کے تشریف لیان تے اللہ ذکر قرآن دے اندر بیان فرماتا ہے۔ اللہ اکبر۔ یا نبی حضرات توجہ ہوئے بڑی یا غوث اعظم دستگیر مدد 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 حضرات توجہ ہوئے بڑی قابل غور حضرات او قرآن ہن بس تسا میں جڑا بیان کر رہے ہیں اے بچہ بہ کے کی پڑھدا رہا ہونا ہے نبی مکے دے اندر نبی مدینے دے اندر نبی سفر دے اندر نبی حضر دے اندر نبی قیام دے اندر نبی رکوع دے اندر نبی سجود دے اندر حضور حضر دے اندر اے بچہ حضور دی شانہ پڑھدا رہا ہے بس اے سمجھے آجے توجہ دے آجے بڑی قابل غور اے علماء اے ہو کچھ ہی پڑھان دے رہے نے جو میں بیان کر رہا لیکن توجہ دے آجے اے او قرآن ہے حضرات جدے حرف آئے مصطفیٰ دی شان دے اندر جدے لفظ آئے میرے مصطفیٰ دی شان دے اندر جدے جملے آئے میرے مصطفیٰ دی شان دے اندر جدیاں آیات بینات آئیاں میرے مصطفیٰ دی شان دے اندر جدے رکوع آئے میرے مصطفیٰ دی شان دے اندر جدے ربع آئے میرے مصطفیٰ دی شان دے اندر جدہ نصف آیا میری مصطفیٰ دی شان دے اندر جدے سلاسے بنے میرے مصطفیٰ دی شان دے اندر جدہ سپارہ نازل ہویا میرے مصطفیٰ دی شان دے اندر تری سپارے نازل ہوئے مصطفیٰ دی شان دے اندر جدیاں شدہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر جدیاں مدہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر جدیاں زیرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر جدیاں زبرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر کھڑی دے تاجدار رومی کشمیر حضرت میاں محمد بخش علیہ رحمہ نے بڑے کمال دی گل کر کے آکھیا ہے انہاں آکھیا ہے اے شداں مداں تے زیراں زبیراں اے سب شانی نبی وچ آیا او شداں مداں تے زیراں زبیراں اے سب شان نبی وچ آیا او عاما لوگا اے خبر نہ کائی اے تے خاصاں رمضان اے پایا حضرات توجہ ہوئے حضرت امام سہراب الدین سہروردی علیہ رحمہ حضور غوث پاک قطب ربانی شہر شہباز لا مکانی غوث سمدانی پیران دے پیر تھوڑا جا ہو رچی بولو ذرا میں نو جڑے نا موضوع دیتا ہے او دے مطابق ہی میں تھوڑا تھوڑا عرض کر چلے ہیں بس لمبی چوڑی تقریر نہیں کرنی بس مختصر وقت ہے میں آجے لاہور بھی پہنچ رہے ہیں واز کرنا ہے سارے انہوں پتہ سوشل میڈیا تے اشتہار گئی لگا ہے کہ میں لاہور پہنچنا ہے لیکن توجہ ہوئے بڑی قابل غور حضرت امام سہراب الدین سہروردی غوث پاک دی بارگاہ چ گئے اے لکھن والا کون ہے امام ابن تیمیہ وابیاں دیوبندیاں دا پیر و مرشد او لکھ دا پہ میں اختلاف نہیں بیان کرن لگا میں محبت بیان کرن لگا اے جنہیں وابی دیوبندیاں دے وڈے لیڈر سن نا مولوی سن جنہاں نو پیر تے پیشواج بھی ماندے نے اے سارے ولیاں نو منن والے سن اے ہن تے نہیں ماندے تے نہ منن انہاں دے بزرگ سارے اولیاء کاملین نو ماندے سن علامہ ابن تیمیہ نے لکھیا ہے علامہ سہراب الدین سہروردی حضور غوث پاک دی بارگاہ چ گئے علم کلام پڑھن اوتھے مسجد پہنچے تے حضور غوث پاک وضو فرما رہے سن تو مغرب دی نماز دا ٹائم بالکل قریب سی اذان ہون لگی سی
حضرت شہرابالدین سہروردی نو خیال آیا اے وضو کر لین اذان ہون لگی ہے نماز ہو جائے گی میں بعد چوں گل کراں گا علم کلام پڑھن آیا حضور غوث اعظم وضو تو فارغ ہوئے تو پیچھے مڑ کے ویکھیا امام شہرابالدین سہروردی فرمایا شہرابالدین سہروردی او علم کیوں پڑھنا ہے جڑا قبر چ نفع نہ دے او علم کیوں پڑھنا ہے جڑا قبر وچ نفع نہ دے شہرابالدین سہروردی آندے نے میں تے کسی نے دسیا ہی نہیں تے غوث پاک دی نظر میرے دل اتے وے میرے دل اتے نظر ہے آپ قدمہ چ ڈگ پے تے قدمہ چ ڈگ کے کہنے لگے حضور میں رجوع کرنا جو علم تسی پڑھاؤ گے منہن او علم پڑھاؤ جیدہ دنیا دے بھی فائدہ ہوئے قبر چ بھی فائدہ ہوئے حشر وچ بھی فائدہ ہوئے حضور غوث پاک غوث سمدانی قطب ربانی شباز لامکانی سیدنا عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ نے کیا اے شہرابالدین سہروردی ایک قرآن ہے دوجا میرے نبی دا فرمان ہے حضرات حضور غوث اعظم نے قرآن دا علم عطا فرمایا فرمان دا علم عطا فرمایا تے شہرابالدین سہروردی جدوں علم قرآن تو سیر یاب ہوئے علم حدیث تو سیر یاب ہوئے امام شہرابالدین سہروردی نعرہ مار کیا میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی نالے قطب ربانی یہ میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی نالے قطب ربانی یہ میرا پیر غوث جیلانی تسی بھی سارے دو دفعہ کہہ لو اگے چلیے میرا پیر غوث جیلانی جڑے بندے اپنی مرضی نال ہاتھ چکے ہیں اللہ انہاں نوں مکے مدینے دی حاضری نصیب فرمائے میرا پیر غوث جیلانی یہ میرا پیر غوث جیلانی نالے شخباز لا مکانی یہ میرا پیر غوث جیلانی میرا رزق کرنا مقصد ہے حضور غوث پاک نے بھی ساری زندگی قرآن پڑھایا ہے حضور دا فرمان پڑھایا ہے ساری زندگی اور میں تو انہوں حقیقت بیان کر رہے ہیں 3000 علماء کرام کنے 3000 علماء کرام حضور غوث پاک دے مدرسے چوں ہر سال سند فراغت حاصل کر دے سن کنے 3000 وہ جدو فارغ ہوندے سن تے کدھر جاندے سن کچھ اپنے ملکاں جی ٹر جاندے سن جا کے اتنے ایم اے مساجد لگ جاندے سن تے کچھ حضرت صلاح الدین ایوبی دی فوج وچ بھرتی ہوندے سن صلاح الدین سلطان صلاح الدین ایوبی دی فوج دا جڑا سپاہ سالار ہوندا سی نا او حضور غوث اعظم دے مدرسے دا فارغ التحصیل عالم دین ہوندا فارغ التحصیل عالم دین حضور غوث پاک دے مدرسے دا انہوں سپاہ سالار لگایا جاندہ سا جدو سپاہ سالاری عالم دین ہوئے اتھے برائی ودنی ہے کہ کٹنی ہے تو جدو سپاہ سالار تارک جمیل ورگے ہون تے کڑیاں دا مجمع ہوئے تے ہتائیں چم چم کے کڑیاں وال کر چھڑے اتھے پھر علماء دی توہین ہی ہونی ہے نا او اس بغیرت نو لگام ڈالو اینو شریعت دا مذاق اڑان دا پتہ ہے کون ہے جڑا اینو پوچھے گا مسلمانہ دیاں تیاں نو یہ اشارے کر رہے ہیں کوئی تیری بیٹی کو یوں اشارہ کرے کوئی تیری بہن کو یوں اشارہ کرے پھر تجھے احساس ہوگا عقل کے اندے کچھ تو شرم کر لبادہ اسلام کا اوڑ رکھا ہے اور علماء کی وقار کو مجروح کر رہا ہے اور اگلے دن ایک اور سوشل میڈیا دے خواتین دا کلپ چلن دے میں گئی مدینے میں نے ایک حاجی کھچ کے لایا سینے ایک کدی گاں کھل گئی ہے ایک کیڑی عورت ہے کدی عورت ہے انہوں پھڑ کے بنو ہے ایک کنے انہوں مووی دے کے بٹھا دیتا ہے انجھ دے کلام پڑھن رہی ہے کنے انہوں کلام لے کے دیتا ہے
میں گئی مدینے تے حاجی کھچ کے لایا سینے یہ مسلمانہ دی تھی ہے نہ دے شوہر نو شرم آئی نہ دے پیو نو شرم آئی نہ دے پرا نو شرم آئی اے کدے کرو کھلی ہے اینو بننا اے اسلام دا مذاق اڑا رہے نے اسلام دا لبادہ اڑ کے اسلام دے مذاق جڑے اڑان سانو اے بالکل برداشت نہیں انہاں نال سانو اے بچے چنگے نے جڑے اج قرآن حفظ کر گئے نے آن والے وقت دے اندر اے مصلے تے کھلو کے قرآن سنان گے منبر تے کھلو کے مصطفیٰ دا فرمان سنان گے تو حضرات گرامی حضور غوث پاک ساری زندگی قرآن تے فرمان پڑھایا ہے اللہ اکبر کبیرہ ایک عالم دین اپنے نا مرید نو لے کے حضور غوث پاک دی بارگاہ چاہے کہنے لگا میرا مرید ہے انہوں تسی اپنے کور رکھو دی خواہش ہے کہ میں علم جڑا حاصل کرنا ہے حضور غوث پاک کو کرنا ہے انہوں عالم دین بنا دیو فرمایا ٹھیک میں صوفی نام صاحب دے دیتے ہوئے موضوع دے مطابق کو دو چار گلنا توڑنا کر رہے ہیں میں ذہن کو شہر لے کے آیا سا لیکن توجہ ہوئے بڑی قابل غور حضور غوث پاک نے فرمایا ٹھیک ہے لنگر لاؤ بھائی دسترخوان لگیا لنگر لگیا عالم دین نے کھادا دے مرید نے بھی کھادا اور لنگر کھا لیا عالم دین نے مصافہ لیا ہاتھ چومے چلا گیا حضور غوث پاک نے فرمایا اٹھ بھائی او جتیاں والی جگہ ہی اتھے جا کے بہ جا جیڑا میرا مرید آوے او دیا جتیاں تو سدھیا کریا کرنی آنا وہ جا کے اتھے بہ گیا انہوں نے کہا ٹھیک ایک دن ایک ہفتہ ایک مہینہ ایک سال 2 سال جتیاں سدھیاں کردہ رہا ایک دن وہ ذہن چ خیال آیا مینوں تے میرے علامہ صاحب اتھے علم دین پڑھن واسطے چھڈ آئے انہاں میں نے جتیاں سدھیاں کرن تے لا دیتا ہے حضور غوث پاک زور دی نماز پڑھ کے آئے فرمایا او غلامو جی حضور حکم ہوئے فرمایا جتیاں والے تے بلا کے لے آؤ او گئے جتیاں والے نو بلا کے لے آندا حضور غوث پاک نے فرمایا جا میری مسجد اندر وضو کر گیا آندا حضور وضو میرا ہے فرمایا کہ اپنی مرضی نال کیتا ہی ہن میرے حکم نال کر گیا او گیا وضو کرن وضو کر کے مسجد اندر وضو دے 2 نفل بھی پڑھے تے واپس حضور غوث پاک دے قدمہ چاہ گیا فرمایا جا میری مسجد اندر 2 رکعت نماز نفل پڑھ گیا اندر حضور کے زور دی نماز پڑھی اختتام دے نفل پڑھے ہن وضو دوبارہ کیتا ہے ہن بھی وضو دے 2 نفل پڑھ کے آیا فرمایا کہ اپنی مرضی نال پڑھے نہیں ہن میری مرضی نال پڑھ کیا کائنات علیو گیا جا کے اللہ اکبر کہہ کے قیام دی پوزیشن چ کھلو گیا ثنا پڑھی فاتحہ پڑھی قرآن دیاں 2-4 آیات پڑھیاں رکوع گیا 3 تسبیحاں پڑھیاں سجدے گیا پہلی بھی تسبیح پوری نہیں کی تھی سجدہ چھڑ دیتا اٹھ کے بھاج آیا حضور غوث پاک دے قدمہ جا کے ڈگ پیا حضور غوث پاک نے اٹھایا فرمایا اٹھو جنیا کی ہو جائی آمدہ حضور میں کی دساں سیونی اتماہی لنگے سیونی سیونی اتماہی لنگے تے پیاں راواں دینی گواہی اس تو میں ایک قربان نہیں جاواں جد موڑے کملی اکالی اللہ تعالیٰ توڑی سلامتی رکھے یہ توڑی کی لگ دینے اے منو لا کے تھی دے دے بڑی مہربانی بہت شکریہ میرا راستے نہیں ہوئے پتہ کیوں میں ابو داؤد شریف دی روایت پڑھی ہے حضور نے فرمایا سٹیل لویا اے جہنمیاں دا زیور ہے تو ہی تے جنتی ہو زندہ باد بڑی مہربانی شکریہ اے میں ہونی لوا لیا انہوں میں سٹاں گا اے پاندے نے ہندو سکھ عیسائی بت مذہب انگریز مشرک سنی نہیں پاندے اور کوئی مذہب دا بندہ بد مذہبہ دا بندہ آکھے جی میں پانا ہے تے پیا پاوے منو دے مذہب نال غرض نہیں منو صرف سنیاں نال غرض ہے چونکہ اسی رسول اللہ دے تے جنت بھی رسول اللہ دی
حضرات توجہ ہوئے بڑی قابل غور. اللہ تعالیٰ اس جوان نو عزت و برکت تے عمر خضری والی عمر عطا فرمائے, لمبی عمر عطا فرمائے. جڑا علماء دے آنکھ لگ جائے او دے واسطے ساڈے کول بڑیاں دعاواں نے. اللہ انہوں حج کرائے, یہ بھی تہاڈی کرامت ہے, تہاڈے بیٹھے برکت ہے. حضرات توجہ ہوئے بڑی مہربانی. اللہ اکبر کبیرہ کائنات علیو حضور غوثی اعظم قطب ربانی شباز لامکانی سیدنا عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ, آپ نے فرمایا اٹھ کھڑا ہو, حضور کی ہی دساں سونی جی شکل نورانی جا چہرہ والدہا دا چہرہ واللیل دیا زلفاں ید اللہ دے گورے ہاتھ علم مشرہ دا سینہ حامیم دے کنڈلاں والا یاسین دیا سہریاں والیا. حضور میں زیارت کی تھی ہے. حضور غوث پاک نے فرمایا جا جا کے اپنے علامہ نو دس اساں تینوں ستے زمینہ دا بھی علم عطا کیتا تے ستے آسمانہ دا بھی علم عطا کیتا. جو یا غوث اعظم دستگیر زندہ زندہ جو زمینہ وچے وہ سارا علم قرآن وچے, جو آسمانہ وچے وہ سارا قرآن وچے. قرآن تے فرمان دا علم عطا کیتا. آپ نے فرمایا چل جا آندہ جامعہ تے تاں جے جان جو گر رہا ہوں ہاتھ بن کے کھلو گیا. سلطان العارفین سلطان باغو رحمت الرحمان آپ نے بڑے کمال دی گل کی تھی. 7 زمینہ تے 7 آسمانہ دا علم 7 و 7 14 کنے ہو گئے. اگلے دن پکے گڑے ایک پیر آیا سی, داڑھی بھی کوئی نہ, داڑھی بھی کوئی نہ, سر تے ٹوپی بھی کوئی نہ. او دا مرید ایک بیٹھا سی تو میں بھی پرا بیٹھ کے روٹی پہ کھانا سا. وہ آندا ہے پیر جی اے 14 طبق کی ہوندے نے. اگو پیر آندا میں کہڑا ریاضی پڑھے ہیں, میں کہے فارغ شدہ یہ انہوں ہی نہیں بیچارے نو پتا ہے. اے تے اللہ والیاں نو پوچھنا 7 زمینہ تے 7 آسمان 7 و 7 14 طبق انہاں نو کیا جاندا ہے. اچھا توجہ ہوئے سلطان العارفین سلطان باغو رحمت الرحمان آپ نے بڑے کمال دی گل کی تھی. آپ فرماندے نے دل دریا تھوڑا جا ہور اچھا کہہ دیا سبحان اللہ. صوفی جی تسی بھی بول چھڑو, قسم تروڑو تسی گوڑے تھلے کر لو. بڑی مہربانی تسی تے اپنے ہو نا, بیگانے تے نہیں نا, نہیں تے وڈ کے رکھ لو جاندے میں جوڑ تے جانا ہی نہیں. انہی کو طاقت اللہ منوں بھی عطا فرمائی ہے. ایک دفعہ تروڑو صحیح جوڑ میں آپ ہی لمانگا. الفی یہ تو بازاروں لکی آلے کو للہ انشاءاللہ تعالی. تسی باقی بندے اچھی بولو درہ سبحان اللہ. اے صوفی نام صاحب دے پتر دے حفظ دا جشن ہے. جشن چپ کر کے نہیں منائی دا, جشن بچ کے منائی دا. اور جنہیں آئے ہو تسی بھی خوشی کرو, انہاں دے پتر نو رب حافظ بنایا ہی ساڑھے پتران بھی حافظ قرآن بنا. اس واسطے سنو ذرا اے دل دریا سمندیراں ڈونگے تے کون دلا دیا اے جانے ہو وچائی بیڑے اے وچائی جیڑے وچائی بنج مہانے ہو اے 14 طبقی اے دلے دے اندر اے تمبو وانگ اے تانے اے جو کوئی دل دا اے محرم ہوئے او کوئی رمض اے پہچانے حضرات گرامی توجہ دیا جائے. میں عرضے کر رہا ہوں حضور غوث پاک نے آپ نے پھٹی تے بٹھا کے بھی قرآن پڑھایا ہے, فرمان پڑھایا ہے. آپ نے نظر دے کمال نال بھی قرآن سمجھا دیتا ہے, نظر دے کمال نال بھی. تصوف و معرفت تے بیان شروع کر دیں کہ لہذا موضوع ہے, لیکن توجہ ہوئے اے پاک پکیزہ قرآن میرے نبی تے نازل ہویا. کی دیتے حضور پاک تے نازل ہویا صلی اللہ علیہ وآلہ وسلم. سرکار دے جدو نازل ہویا تے میری سرکار
مکے دیاں گلیاں بازاراں جدوں رب دا قرآن سنایا کافراں نوں پیچھے پے گئے انہاں کہیا کی بنی ہے ایک تے سونا بڑا ہے اتوں جڑا کلام پڑھدا ہے او کلام بھی بڑا سونا ہے تھوڑا جا ہور اونچا بولیا ذرا اللہ تہاڈی ہمیشہ سلامتی رکھے دب کے بولو ذرا سبحان اللہ کافراں نے میرے نبی دے خلاف میٹنگاں کیتیاں سازشاں کیتیاں لیکن جدوں میٹنگاں کر کے گھر جان سازشاں کر کے گھر جان انہاں دیاں بیگمات آکھن جنیاں مرضی سازشاں کر لو آج اسی چھت تے چڑھ کے ویکھیے محمد پاک ساڈی گلی چوں لنگے نے جدوں سونا لنگیا ہے او دا حسن پیا دسدا ہے ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا اور کافران نے رولا پا دیتا ایک کوئی آسمانی کتاب نہیں تو کوئی رب دا کلام نہیں اے خود شاعر ہے یا کسی شاعر کو لکھا کے لے آتا ہے بیٹی پریشان ہوئے ماں پوچھ دی ہے پتر پریشان ہوئے باپ پوچھ ہے مرید پریشان ہوئے پیر پوچھ ہے نات خان تے نقیب پریشان ہوئے تے خطیب پوچھ ہے غلام پریشان ہوئے تے آقا پوچھ ہے آقا پریشان ہوئے تے رب پوچھ ہے اللہ اکبر کبیرہ کائنات آلیو جدو محبوب پریشان ہوئے رب عالم نے آکھیا اے محبوبہ کی گلے کیوں پریشان ہے یا اللہ مکہ دے کافر ہے گلاں پہ کر دینے اللہ نے قرآن نازل کیتا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ فرمایا سونیا انہاں نو چیلنج کر دے ایدی مثل کوئی ایک صورت لے کے آؤ اگر تسی سچے ہو حضرات توجہ دیا جائے ہن جدو کافراں نو چیلنج ہو گیا انہاں شاعر بلا لے شاعر بلا کے ایک مکان یا کمرے چ جمع کر لے بھائی ساڈا مقابلہ ہے اپنا اپنا کلام لے کے لے وہ اللہ تو اللہ کلام لے کے آنا ہے حضرات تو کلام لکھن پسند نہیں آیا مٹا دیتا ہے دوجا لکھیا پسند نہیں آیا مٹا دیتا ہے فیصلے دا دن آ گیا اللہ تو اللہ کلام لے کے حضرات کافران دے شاعر آگے مکہ دی دیوار تے کلام لگا دیتا گیا اللہ نے قرآن دی سب تو چھوٹی سورہ حضرات جی دی اندر مذمت بھی بڑی ہے کافران دی مرمت بھی بڑی ہے حضرات جڑے اولاد والے سن رب نے انہوں نے بے نسل قرار دے دیتا اللہ نے مذمت بھی کی تھی اپنے یار دی نسل دا تذکرہ بھی کر چھڑیا رب کریم نے فرمایا اے جبریل جی رب جلیل فرمایا ذرا سورہ کوثر انا آتینا کل کوثر فصل لربک وانہار ان شانیک هو الابتر لہجہ سرکار تے نازل ہو گئی حضور نے فرمایا علی جی آقا فرمایا سورہ کوثر نو لے کے کسے لکڑی تے یا کسے پتے تے لے کے مکے دی دیوار تے چپساں کر دیو حضرات جناب علی نے لے کے لگا دیتا گیا اوے لوگوں کافر جاجی آگے فیصلہ کرنا لے کسے کلام نو 10 نمبر کسے کلام نو 20 نمبر کسے کلام نو 50 نمبر کسے کلام نو 70 نمبر کسے کلام نو 80 نمبر جدو واری آئی سورہ کوثر دی کلام خدا زبان مصطفیٰ دی واری آئی اونا ججانے اپنی کلمہ دندہ دے تھلے دے لیاں سوچی پہ گئے کریے تے کریے کی ابو جاہل اینڈ کمپنی قریب ہویا قریب ہو کے کونی مار کے آندہ ہے اوہ ججا جے کلام توڑی سمجھ وچ نہیں آیا تے تسی فوری طور تے 0/0 لکھ دیو انہوں ختم کر دیو توڑی سمجھ وچ نہیں آ رہا تے 0/0 لکھ دیو او جناب جج کی آندہ ہے اے ابو جہلا لوگ تینوں ٹھیک آندے نے صحیح آندے نے تو جاہلاں دا باپ جاہل ہے ابو جہلا اس کلام نو اسی 50 نمبر دئیے تامی تھوڑے 80 نمبر دئیے تامی تھوڑے 90 نمبر لائیے تامی تھوڑے 100/100 لائیے تامی تھوڑے ایک کلام نمبر
کمراں والا نہیں، اے تے دلاں وچ اتارن والا ہے، اے زباناں تو پڑھن والا ہے، اے کلام خدا ہے، اے روحانی کلام ہے، اے نورانی کلام ہے، اے حقانی کلام ہے، اے بڑا پیارا کلام ہے، اے آسمانی کلام ہے۔ اوے ججو ابو جہل آندا ہے تسی کی کہہ رہے ہو؟ سارے جج یک زبان ہو گئے، ہاں اسی ٹھیک کہہ رہے ہیں، اے نورانی کلام ہے، اے حقانی کلام ہے، اے بڑا پیارا کلام ہے، اے آسمانی کلام ہے، اے نوری کلام ہے، اے نور والے دا کلام ہے، اے زبان مصطفیٰ ہے۔ شاعر نے بڑے کمال دی ترجمانی کر گئے، اس طرح بیان کر کے آکھیا ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہو ردا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہو ردا بیان چنگا لگدا ہی نہیں، سارے پڑھو، کسے ہو ردا بیان چنگا چنگا لگدا ہی نہیں، کسے ہو ردا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہو ردا بیان چنگا۔ کافروں بڑے پسو پہ گئے، ایک جج دے کول ہو کے کہنے لگا مار تھان چھڑیا ہی، ایک ہی کیتا جی، ایک ہی آکھیا جی، انہوں نے کہا جو آکھیا ہے حق تے سچ آکھیا ہے۔ کئی وہ کافران دے بلائے ہوئے جج حضور دے قدمی ڈگ پہ کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے، غلام ہو گئے۔ ایک کلام بس آخری گل کرنے لگا، توجہ دیا جائے۔ مکہ کافرہ رولا پایا انہاں کہا بھئی حضرت صہیب بن مسیب جدو رات نو قرآن پڑھ دے سن تو خاموشی ہوندی سی تے مکے دیاں گلیاں چ قرآن دی جدو جاندی سی نا آواز، اپنے تے اپنے کافر کروں اٹھ کے آ کے حضرت صہیب بن مسیب دی دیوار نال کان لا کے تے قرآن سن دے سن۔ وہ قرآن بڑا سونا پڑھ دے سن۔ کافرہ نے پابندی لا دیتی، آج تو بعد کوئی گلی کھلو کہ قرآن نہیں سنے گا، کوئی قرآن نہیں سنے گا۔ رات پئی جدو صحابی نے قرآن پڑھیا، پڑھ دیاں قرآن صحابی دی ایسی لہر بنی، نالے عشق جدو پروان چڑھیا ہوئے دے رنگی نرالے ہوندے نے، اکھاں چانسوان دی قطار آ گئی، آواز وچ بڑا درد تے پیاری لہر۔ اس عشق دی تے ایمان دی ترجمانی عاشقان دے سلطان سلطان العارفین حضرت سلطان باغور رحمت الرحمن نے خوب عکاسی کی تھی۔ ایمان سلامتی ہر کوئی منگدا، عشق سلامت ایک ہوئی منگنی مانی، شرمامن عشقوں اے دل نو غیرت ہوئی، میرا عشق سلامت رکھی یا حضرت باہو، میں دیا ایمانو دہائی ہوں جس منزلوں عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی ہوں میرا عشق۔ حضرات جدو حضرت صہیب بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی تلاوت کر رہے ہیں، ابو جہل بھی اٹھیا مکے دیاں گلیاں چوا سندا سندا این انہاں دی گلی چاہ کے کن لا کے قرآن پیا سنے۔ ایک کافر نے دیکھ لیا، ابو جہل انہوں ویکھ کے فٹافٹ پیچھے ہٹ گیا، چھپ گیا۔ دن چڑھیا میٹنگ ہوئی دارالندوہ چ، ایک کھلوتا ابو جہل جی میں تارک جمیل دے کام نے نا لبادہ اڑے ہیں، ایویں دے سارے کام سن ابو جہل دے۔ یہ بڑا ضروری ہے اشارہ کرنا، ساڑھے منڈے بھی کئی موبائلہ تو دیا ٹیونہ لائی پھر دینے، یہ پتا کرو شکل مومنہ کرتوت کافرہ کردہ کی یہ پیا، وہ تیاں پہنا سامنے ہون تو انہوں نے بھی کیتا جا سکتا ہے، تینوں شرم ہی نہیں آئی۔
میں تو جدوں دی ویڈیو ویکھی میرے تو غصہ ہی بڑا چڑھ گئے. انتہائی خبیثانہ دی حرکت. اچھا توجہ ہوئے, اللہ اکبر کبیرہ. انہیں جدو دارالندوہ چ کھلو کے گل کی نہ آندا, مینوں پتہ لگا ہے راتی تسی جا کے اتنے گلیاں چ قرآن پہ سنتے سو. وہ جڑے کافر نے راتی انہوں ویکھے تو اٹھ کے کھلو گیا, آندا بے ایمانا راتی قرآن دا لطف آپ پہ لینا سا, منع سانو کردا رہنا ہے. لطف آپ لینا ہے تو منع سانو کرنا ہے. دفع ہو جاؤ, تہاڈے نال ساڈا کوئی تعلق نہیں. میں دارالندوہ چھڑ کے جا رہا ہوں. وہ کافر کہنے لگا, آندا ویکھو میں ہوں ہی چلنا آمینہ دے لال کول, ہوں ہی کلمہ پڑھ کے وہ دی غلامی دا اعلان کر کے ہی واپس آواں گا. حضور تے اگے بڑے سونے سن, وہ تو کلام بھی بڑا سونا. اے بچے نے قرآن پڑھیا نا, انہیں حفظ کیتا ہے, استادہ نے انہوں پڑھایا ہے. یہ جویں جویں محنت کرتا جائے گا دی آواز دے اندر کشش مزید ود دی جانی ہے. ناز شریف انہوں نے بڑی سونی پڑھی. اے پھر آپ جڑے پڑھاندے نے بھی آپ کڈا سونے پڑھدے ہون گے, اور میں پڑھا اے پڑھن تسی آکو سبحان اللہ. تے جتے پڑھن والے حضور ہون, پڑھن والے صحابی رسول ہون, پڑھن والے اولاد رسول ہون, ہیں کیا بات ہے. اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ تانوں سارے نوں سلامت رکھے, آباد رکھے. میں تانوں مزید واز کردا لیکن مجبوری ہے. مینوں پہلے دن جدو ٹائم ہویا سی مینوں نے کہا سی 11:15 تو 12:15 تک تساں واز کرنا ہے, 1 گھنٹے دا ٹائم سانوں دیو. میں ایک ہور جگہ دا جی ٹائم سی, وہ بھی میں مرالے روڈ تے بھی میں جانا سی, میں نہیں گیا. میں کہا اے قریب ہے سٹی حسن تو اتنے اٹھ کے ہونا قریب ہے, مرالے جانا شہر سارا پٹ دیتا ہے. یہ بھلا ہوئے سے حکومت دا, انہیں سارا پاکستان ہی پٹ دیتا ہے. جڑے ضلع چ ٹر جو ہر ضلع ہی پٹے ہے, کوئی سڑک ہی شاد و نادل. جڑی بچی وہ دا صدقہ کڈ لو, قلعے بھی نہ پٹ کتے ہیں. وہ بندہ ایک بنا کے دوجی شروع کر لیندا, چلو 2 پٹ لے پھر تیجی شروع کر لے. وہ جڑی جڑی بنانی ساری شروع کر دیتی ہیں, نہ مگروں فنڈ آ رہا نہ سڑکاں بندیاں پہ. اللہ ہی ہے کوئی انہوں ہدایت عطا فرمائے. تو میں لاہور ہربنس پورے پہنچنا ہے, اس واسطے میں معذرت چاہنا. اللہ تعالیٰ تانوں سلامت رکھے, آباد رکھے. ہاں ہاں اجے تساں پڑھنا نا, پروگرام تو جاری ہے تہاڈا. اچھا سلام پڑھنا ہے, مینوں اجازت ہوئے گی صرف, باقی بندے تسی ایتھے رہو. سلام ہوئے گا, سلام تو بعد حضرت صاحب دعا فرمان گے. حضور دعا چ میرے واسطے بھی بیماری دے خاتمے دی, ایمان دی سلامتی دعا فرمایا جائے. تے سارے بندے کھڑے ہو کے سرکار دی بارگاہ سلام پڑھو. اللہ تعالیٰ تھوڑا سب دانا قبول فرمائے. مصطفیٰ جان رحمت پیلا کھوں سلام شمع بز میں ہدایت پیلا کھوں سلام شمع بز میں ہدایت پیلا کھوں سلام مصطفیٰ جان رحمت پیلا کھوں سلام شمع بز میں ہدایت پیلا کھوں سلام دامنے مصطفیٰ آسیوں تھام لو دامنے مصطفیٰ مجرموں تھام لو دامنے مصطفیٰ منکروں تھام لو دامنے مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پیلا کھوں سلام مصطفیٰ پیلا کھوں سلام شمع بز میں ہدایت پیلا کھوں سلام یا نبی سلام علیکہ یا رسول
سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ آقا میری آنے والی نسلیں تیرے عشق ہی میں مچلیں اور انہیں نیک تمہیں بنانا مدنی مدینے والے یا نبی سلام علیکہ یا رسول سلام کا یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ یا اب تو طیبہ میں بلا لو حسرتیں دل کی نکالو ہم بروں کو بھی نبھالو اپنے دامن میں چھپا لو یا نبی سلام یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ یا الہی صدیقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول دست پہ دست ہے کھڑے آقا حاضر غلام پیش کرتے ہیں غلاماں سلام الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسم قالنا اننی فی بحر غم مغرقوں خود یدی ساحل لنا اسقالنا یا العالمین ساڈی سب دی حاضری اپنی پاک بارگاہ قبول فرما یا رب العالمین تیری پاک محبوب دی بارگاہ اے حاضری ہدیہ پیش کرنے مالک قبول فرما تیرے محبوب دی اہل بیت دی بارگاہ پیش کرنے قبول فرما محمد آل محمد شہیدہ نے کربلا دی بارگاہ پیش کرنے قبول فرما نواسہ رسول تمام شہداء کربلا دی بارگاہ پیش کرنے قبول فرما کل اولیاء کل انبیاء دی بارگاہ پیش کرنے یا اللہ قبول فرما ایس علاقہ جتنے ولی بزرگ درویش سید شہید لیٹن صاحب دی بارگاہ پیش کرنے قبول فرما اے مالک کون و مکان تیری بارگاہ سب دوست ہاتھ اٹھا کے بیٹھے ہیں مالک حاضری دیتی ہے یا اللہ دعا کرنے ہیں سب دیا دعوان قبول فرما کے سب دا ذریعہ نجات بنا تیرے محبوب دی پاک محفل وچ آنا جانا بیٹھنا سننا سنانا قبول فرما کے سب دا ذریعہ نجات بنا یا رب العالمین سب دی رہنمائی فرما سب دی دستگیری فرما سب تے حال تے رحم و کرم فرما سب دیاں تمام مشکلیں آسان فرما
یا العالمین اس پاک محفل دے صدقے اس نگری چ رحمتاں برکتاں دا نزول عطا فرما یا اللہ جتنے بیمار ہیں سب نو صحت کلی عطا فرما کل مومنین کل مومنات کل مسلمین کل مسلمات برحق ما قول محمد رسول دعا ہم مجھ غریبوں کی توہیں کر قبول یا العالمین اے صوفی انام نے جو محفل کرائی ہے مالک اے دے رزق علم دولت مال چ اضافہ عطا فرما کاروبار کے برکت ترقی عطا فرما سب دوستان دے مال و جان رزق جا اضافہ فرما یا اللہ سب دے کران شاد و آباد کر مالک بسترے چھڑ کے نیندراں چھڑ کے تیرے محبوب دی یاد سارے دوست بیٹھے نے آئے نے یا اللہ سب دیاں دعاواں قبول فرما یا اللہ اس پاک محفل پاک حاضری دا صدقہ سب دے گناہ معاف فرما زندگی دی بھول چوک غلطی کتائی چھوٹے بڑے گناہ معاف فرما کے اپنے حبیب دے صدقے سب دی بخشش فرما مالک سب نو معافیاں عطا فرما سب نو سوم صلات دی پابندی کرنے دی توفیق عطا فرما یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما سب دیاں اولاداں نو نیک بنا مالک صراط مستقیم تے سب نو چلنے دی توفیق عطا فرما شفا بیماراں خلاصی کردگارہ رہائے مسافرہ خیر فتح اسلام شکست کفار فتح اسلام شکست کفار اللہم انصر نصر دینک امت محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وآلہ بیتہ و ذریاتہ و امہاتہ اجمعین